یہ تمہیں پتا ہو کی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لئن شکرتم لأزیدنکم وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ مختصر حمد و ثناء اور درود و سلام دے بعد نہایت واجب الاحترام بزرگ و دوست و عزیز بھائیوں اور میری آواز نو سنن والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، بڑی سعادت دے اے لمحات نے جو اسی اللہ دے گھر مسجد دے اندر گزار رہے ہیں۔ دعا کرو اللہ تعالیٰ اپنی رحمت دے نال ساڈا سب دا اس مقام تے گزریا ایک ایک لمحہ اللہ ساڈی زندگی دا قیمتی ترین سرمایہ بنا دے۔ ماشاءاللہ علاقہ بھر دے علماء کرام اپنیاں تبلیغی اور جماعتی مسلکی محبتاں دے پیش نظر اپنیاں ذمہ داریاں ادا کر دے اس مقام تے تشریف فرمانے۔ اللہ تعالیٰ انہاں تمام علماء کرام دا اج اس مقام تے تھابل دے اندر جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ جتنے صاحب آئے ہو، بزرگ، نوجوان، خواتین، بچے، اللہ تعالیٰ سب دا اپنے گھر دے اندر جمع ہونا قبول بھی فرمائے اور اج دی اس ساڑی مجلس نو، محفل نو، ساڑی سب دی نجات دا ذریعہ بھی بنائے۔ حضرات گرامی، خالق کائنات نے بے شمار نعمتاں سانو عطا کی تھیاں اور انہاں نعمتاں دا شکر کرن دا پیغام بھی پہنچایا اور تلقین بھی کی تھی۔ اور خالق کائنات نے نال اپنا قانون بھی بیان کیتا کہ اے انسان، اگر میریاں نعمتاں نو استعمال کر کے میرا شکر ادا کریں گا تو تیرے نال میرا وعدہ ہے کہ میں انہاں نعمتاں نو ودائی جاواں گا، میں انہاں نعمتاں وچ اضافہ کراں گا۔ لیکن اگر میرا دتا کھا کے، میرا دتا پہن کے، میرا دتا پی کے، میری ہوا وچ سا لے کے، میری زمین تے قدم ٹکا کے
میریاں بے شمار نعمتوں استعمال کر کے میرا شکر ہی نہ کر سکیا، شکریہ ادا نہ کر سکیا، تو یاد رکھی میں ایک ایک کر کے نعمتاں کھو لواں گا، میں نعمتاں سلب کر لواں گا، اور صرف نعمتاں کھوواں گا نہیں، تیرے اتے اپنا عذاب بھی مسلط کر دیاں۔ اگر انہاں نعمتاں دی انسان قدر کرے تو اللہ بھی بڑا قدردان ہے، اللہ اپنے وعدے پورے کر دے، اور اے بھی اللہ دا قانون ہے، ان اللہ لا یخلف المیعاد، اللہ کدی اپنے وعدیاں دی خلاف ورزی، اللہ بڑا پکا وعدیاں والا ہے اور بڑا قدردان ہے۔ اگر انسان اللہ دیاں نعمتاں دا شکر ادا کرے تو اللہ اپنے وعدے پورے کر دے، نعمتاں ودان والے، اور اگر انسان شکر ہی نہ کر سکے تو پھر سن دیو نا جی، گردے گئے، گردے جگر گیا، پھیپھڑے گئے، اے کرونا مرونا کی سی پھیپھڑیاں دی بیماری نہ ساہ دیاں نالیاں دی، ہن جی نظر گئی، ہن سماعت گئی، ہن ہاتھ کمن لگ پے، لک کبا ہو گیا، ہن پہچان گئی، یادداشت گئی، فرمایا ایک ایک کر کے میں نعمتاں سلب کردا جاواں گا، وَلَئِن كَفَرْتُمْ، اگر میری نعمتاں دا شکر نہ ادا کر سکیا، صرف نعمتاں کھوواں گا نہیں، ان عذابی لشدید، تیرے اتے اپنا عذاب بھی مسلط کر دیاں گا۔ دعا کرو اللہ شکر گزار بندہ بن کے رہن دی توفیق عطا فرمائے۔ ایران دا ایک شہر اصفہان، اللہ تعالیٰ نے ایک شخص نو بڑی دولت عطا کی تھی، اصفہان دا باشندہ، نوی نوی شادی بھی ہوئی تو او پتر ادھر توجہ کرو میرے، دسترخوان تے اپنی اہلیہ نال بیٹھا کھانا کھان لگیا، نئی نویلی دلہن ہے اور نیا نویلا دلہا ہے، دسترخوان تے بڑے قیمتی کھانے لگے نے شروع کرن تے دروازہ کھڑکے، باہر دستک ہوئی، آواز آئی کہ فقیر ہاں، سوالی ہاں، مسافر ہاں، اللہ دے نام تے روٹی دا سوال ہے، میری چولی خیر پا دیو۔ تو ایک شخص بڑا سخی اور بڑے کھلے دل دا مالک دسترخوان دا سب تو قیمتی کھانا اٹھا کے اپنی اہلیہ دے ہاتھے رکھیا اور اشارہ دروازے وال کیتا کہ اے کھانا باہر کھلوتے فقیر دی چولی چ پا دے۔ او خاتون گئی، دروازہ کھولیا تے لگی فقیر نو خیر پان، کھانا دیتا نا تے فقیر دے چہرے تے دھیان پہ گیا، بی بی دی چیخ نکلی، زاروں کتار رون لگ پی، دروازے چ کھلوتی روئی جا رہی، کہندا اللہ دی بندیے تینوں میں کہ فقیر نو کھانا دے دے، تو رون لگ پئی، رون دا کی معاملہ ہے؟ کہنے لگی میرے سرتاج میں تانوں کی دساں، اے جڑا بندہ باہر دروازے تے فقیر بن کے کھلوتا ہے، تانوں پتہ ہے نا میں متعلقہ ہوں تے اے میرا تواڈے تو پہلا خامد سی اور اے شہر دا امیر ترین آدمی سی، امیر رئیس آدمی، تے رونا اس گل تے آیا ہے کہ واہ اللہ تیریاں قدرتاں تے شاناں دن بدلن لگیاں پتہ نہیں لگدا، کل دا لکھاں پتی اج گلیاں دے ککھاں چ رول دے پیا، کل میرا سرتاج بنن والا میرا ہی خامد سی، اج میرے دروازے تے فقیر بن کے کھلوتا ہے، تے اس گل تو رونا کہن لگا واقعی تے بہت بڑی تبدیلی، کی وجہ ہو سکتی؟ وجہ تے دس، تو تے بیوی سے نا دی، تینوں تے پتہ ہوئے گا۔ کہن لگی مینوں بہت آتے نہیں، مینوں ایک گل بڑی کھٹک دی ہے، مینوں معلوم ہوندا ہے وہی وجہ ہے، اللہ نے انہوں مال تے بڑا دیتا سی لیکن بڑا بخیل آدمی، بڑا کنجوس آدمی، اگر کوئی دروازے تے سوالی آ جاندہ تے ایدے متھے وٹ پہ جاندے، فقیراں نو ویکھ کے منگتیاں نو ویکھ کے ایدے تیور بدل جاندے۔ اور ایک دن ایک سوالی آیا، انہیں اللہ دا نام لے کے سوال کیتا، انہوں غصہ آیا، انہیں پکڑ کے مارنا شروع کیتا، اور اینا ماریا اس فقیر نو او دے نک منہ چوں خون جاری ہو گیا، اور وہ جان چھڑا کے دوڑے آتے جاندہ جاندہ کہنے لگا ظالمہ ہن تیرا تے میرا فیصلہ عرش والا رب کرے گا، تے منو تے لگ دے رب دا فیصلہ آ گیا ہے، کل دا امیر اج دا فقیر بنیا کھلوتا ہے۔ خاتون نے گل سنائی نہ باہر کھلوتے فقیر دی، تے گل سن کے اندر بیٹھا ایدہ خامد رون لگ پیا، کہنے لگی ہن تسی کیوں رون لگ پے ہو؟
کہنے لگا اللہ دی یہ بندی یہ کیڑی گل یاد کرا دیتی ہو. ہن سن جدوں اے رئیس سی اے امیر سی اور اے دروازے تے فقیر آیا انہیں پھڑ کے ماریا تے فقیر نے یہ جملہ کیا جس فقیر نے یہ گل کہی سی نا یہ کو مار کھا کے وہ فقیر کوئی ہور نہیں بلکہ آج تیرا خامد بن کے اور اس شہر دا امیر ترین آدمی بن کے تیرے سامنے بیٹھا ہے. میں ہی کل دا فقیر ہاں اور اج دا رئیس ہاں تے ویخ رب دے کم اللہ دا قانون ویخ. میں کل فقیر سا تے اے رئیس سی اج میں رئیس ہاں تے اے میرے دروازے تے فقیر بن کے کھلوتا ہے. اور اے سچا واقعہ جے علامہ ابن جوزی امام ابن جوزی رحمت اللہ علیہ نے کتاب العبر دے اندر نقل کیتا ایران دے شہر دا واقعہ اور جس زمن وچ نقل کیتا ہے وہ زمن اللہ دا قانون ہے اللہ دے قرآن دا اعلان ہے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ ہم لوگوں کے درمیان دنوں کو تبدیل کرتے رہتے ہیں. دن صدا ایک ہو جائے بول چھڑو دن صدا ایک ہو جائے تے سونیو اس گل دا بھی یقین کر لو کہ دن بدل دیاں پتہ نہیں لگدا. پچھلا وزیر اعظم اپنے ملک کے چون تو ڈردا ہے کل دا وزیر اعظم اج سڑکاں تے کھجل ہوندا پیا رلن والی گل ہی ہے نا. اور اج والے نال کل کی ہوئے گا بول کے دسو دن صدا ایک ہو جائے. اے دن نے سارے رب دے پھر لبیاں نہیں ہو لب دے. حضرات جے چاہندے ہو نا نعمتاں جڑیاں رب نے عطا کیتیاں نے انہاں نو دوام مل جائے انہاں دے اندر اضافہ ہو جائے دیر تک صحت رہے تندرستی رہے نگاہاں کم کرن زبان چلے سماعت ٹھیک رہے اور انسان دا وجود بھی انسان دے نال جڑیاں نعمتاں بھی انہاں سب نو دوام ملے انہاں دے اندر برکت ہوئے اضافہ ہوئے اور انہاں نو ودا دیتا جائے. تو او دا سونیوں ایک ہی طریقہ ہے جڑیاں نعمتاں موجود نے انہاں دی چھن جان تو پہلو انہاں دی قدر کر لینا. نعمتاں صدا نہیں رہنیاں اے بہاراں صدا نہیں رہنیاں صدا نہ باغے بلبل بولے صدا نہ باغ بہاراں صدا نہ حسن جوانی ماپے صدا نہ محفل یاراں. اللہ دی قسم دن بدل کے رہنے جے اے اللہ دا قانون ہے دن صدا ایک ہو جائے. میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد ٹھنڈ پا دیو درود پاک پڑھو تے تواڈا بھی سینہ ٹھنڈا ہو جائے تے سن کے میرا بھی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگو اغتنم خمسن قبل خمسن. 5 بڑیاں نعمتاں تواڈے کول موجود نے کل نہیں ہون گیاں چھن جان گیاں. انہاں دے چھن جان تو پہلے کھس جان تو پہلے انہاں 5 دی قدر کر لو. انہاں 5 دی تھاں تے 5 دوجیاں آ جانیاں. اللہ دے حبیبو کیڑیاں فرمایا اپنی جوانی نو بڑھاپے تو پہلے غنیمت جانو. اغتنم غنیمت جانو جوانی نو بڑھاپے تو پہلے صدا جوانی بڑھاپا آ جانا ہے وہ دے تو پہلو انہوں غنیمت جانو. اللہ جوانیاں چ برکتاں پائے گا. فرمایا اپنی زندگی نو موت تو پہلے غنیمت جانو. زندگی یہ صدا بول چھڑو نہیں جے رہنی موت آنی. نمبر 3 فرمایا اپنی صحت نو تندرستی نو بیماری تو پہلے غنیمت جانو. اج تندرستی ہے نا کل بیماری آ سکتی او دے تو پہلے اینو غنیمت جانو. نمبر 4 فرمایا اپنی دولت نو فقیری تو پہلے غنیمت جانو. فقیری اگر آج اللہ دی راہ چ دین جوگے ہو نا تے سونیو دیر نہ کرے آجے. او بڑا بے نیاز ہے اللہ الصمد ایڈا بے نیاز ہے کئیاں دین والیاں نو منگن والیاں دیاں کتاراں وچ کھڑا کر چھڑ دے. دن بدل لگیاں پتہ نہیں جے لگدا. اپنی دولت نو فقیری تو پہلے غنیمت جاننا. اور میری سرکار نے فرمایا 5ویں نمبر تے اپنی فراغت نو اپنی فرصت دے لمحات نو ویل دیاں کڑیاں ویل دیاں کڑیاں نو مشغولیت تو پہلے غنیمت جانے ہو. جے آج کوئی تھوڑا جا وقت فرصت دا میسر ہے نا ایدی قدر کر لینا. مصروف ہو جاؤ گے مشغول ہو جاؤ گے اور اے فرصت اور فراغت نو ترسو گے. اور میں کہنا ہوں نا
لاہور دا نا جرنل ہسپتال ہے، جرنل ہسپتال وہی نیورو سرجری دی وارڈ ہے، سر والی وارڈ۔ علماء کرام اے تمہیں بہتا پتہ ہے ماشاء اللہ، اتنے نا اگر 100 بیڈ لگے ہے 100 ماشاء اللہ، اہلا وسہلا مرحبا۔ قاری قرآن تشریف لے آئے حضرت مولانا قاری عدنان شفیق نور پوری حفظہ اللہ تعالی، مرحبا بکم ماشاء اللہ۔ قاری صاحب تشریف لے آئے، قرآن دیاں بہاراں لگن گیاں۔ ہن توجہ فرمائے، تھوڑی آواز کھولو ذرا، کٹی کٹی کھولو ذرا، چکو۔ میں دسن لگا جرنل ہسپتال ہے، وارڈ ہے نا سر والی، 100 بیڈ تے 90 بیڈاں تے کم از کم 90 بیڈاں تے 16 سال 18 20 سال دا نوجوان پہ ہے۔ یہ کون ہے؟ یہ جناب موٹر سائیکل تے ریساں پہ لاندے سن، منڈے ڈگ پے نے، سر دی سٹ لگی ہے، قومے چ پہ ہے، قومے۔ یہ جدوں ویلا سی نا تو انہیں پتہ کی لکھیا سی اپنی موٹر سائیکل تے، سارا ہفتہ ویلے تے اتوار دی، کیوں جی سنیا جی کدی جملہ؟ اپنی فراغت دا مذاق اڑایا، اپنی فرصت تے لمحات دا مذاق اڑایا۔ اج مشغول ہویا ہے ہسپتال دے اندر، ہن نمازاں، ہن عبادت ریاضت ذکر فکر نہیں، ہن اے دے مقدر دا دلیہ تے کھچڑی بھی اے دے منہ چ کوئی دوسرا پا رہا ہے۔ اللہ دی قسم اپنے مقدر دے رزق دا لقمہ بھی اٹھا کے اپنے منہ وچ نہیں پا سکدا۔ پتہ نہیں کنوں کتھے مشغول کر دیتا جائے، مصروف کر دیتا جائے۔ اس مشغولیت تو پہلے اپنی فرصت دے لمحات نو غنیمت جانے ہو۔ جے انہاں نعمتاں دی قدر ہو گئی، اللہ کہندے نے شکر تو کر تے اضافہ کرن دا وعدہ میں پورا کر کے دکھا دیاں۔ لئن شکرتم لازیدنکم، انہاں نعمتاں دی قدر کرے ہو۔ اور اے جڑی فرصت ہے نا، میری سرکار نے فرمایا نعمتان مغبون فیہما کثیر للناس، لوگو دو بڑیاں عظیم نعمتاں، انہاں وچ تہاڈے واسطے بڑا کچھ ہے، انہاں نعمتاں دے اندر بہت کچھ۔ اللہ دے حبیبو کیڑیاں؟ فرمایا الصحت والفراغ، ایک نعمت کا نام صحت تندرستی ہے اور دوسری نعمت کا نام فراغت ہے، فرصت کے لمحات ہیں۔ اور مصروف ویلے مصروف، اسی ویلے مصروف۔ فرمایا اگر اپنی فراغت کی قدر کر لئی، اللہ دا فضل ہو جائے گا، یہ نعمت تیرے واسطے بڑی قیمتی اور بڑی مفید ثابت ہوئے گی۔ اللہ فرصت کے لمحات دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ اور قرآن کیفیتاں بیان کر دے، کسی بندے دیاں 3 کیفیتاں ہو سکدیاں نے، یا کوئی بندہ کھلوتا ہوندا ہے، یا بیٹھا ہوندا ہے، تے یا پھر لیٹیا ہوئے۔ کیوں جی 3 حالتاں چ بندہ ہو سکتا ہے نا، کھلوتا ہوئے گا، بیٹھا ہوئے گا، یا لمے پیا ہوئے گا۔ اللہ دے قرآن نے 3 کیفیتاں فرمایا، جڑا میرا بندہ ہے نا، مومن بندہ، انہاں 3 حالتاں وچ پتہ کی کردا ہے؟ کام جڑا بھی کردا ہوئے دھیان اللہ دے ذکر وال، دھیان فکر وال، اپنی فرصت دے لمحات نو ضائع نہیں جان دیندا، اپنی فراغت دیاں کڑیاں دی قدر کردا ہے۔ تے کردا پتہ کی؟ ہر حال وچ الذین یذکرون اللہ، الذین یذکرون اللہ قیاما، کھلوتے ہیں، وقعودا، بیٹھے ہیں، وعلی جنوبہم، لمے پہ ہیں، ہر حال دے اندر، کھلوتے ہیں بھی، بیٹھے ہیں بھی، لمے پہ ہیں بھی۔ کی کردہ ہے؟ یذکرون اللہ، اللہ دا ذکر کردہ ہے، قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت ھذا باطلا سبحانک فقنا عذاب النار۔ بندہ مومن ہر حال دے اندر اللہ دا ذکر کر دے، یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم، اور صرف ذکر نہیں کردا، ویتفکرون فی خلق السماوات والارض، اللہ دیاں تخلیقات، اللہ دیاں کاریگریاں، اللہ دی قدرت دے شاہکار، انہاں تے نگاہاں ٹکاندا ہے، انہاں تے غور کردا ہے، فکر کردا ہے، تفکر تے تدبر
کردا ہے فرمایا بڑی نظر عمیق دے نال بڑی نظر دقیق دے نال بڑے غور و فکر دے نال اللہ دیاں نشانیاں تے تدبر کردا ہے تفکر کردا ہے تے نتیجہ کی نکلدا ہے کدی آسمان وال اللہ دیاں نشانیاں لبدا لبدا رب دی معرفت حاصل کر لیندا ہے اللہ دیاں نشانیاں تے غور کردا کردا اللہ دی محبت ہور حاصل کردا ہے اپنے رب دے نیڑے لگدا جاندا ہے اللہ دیاں معرفتاں اللہ دیاں محبتاں دے خزانے حاصل کردا جاندا ہے تفکر کردا ہے آسمان دے اندر تفکر کردا ہے زمین دے اندر مومن کلا ذکر نہیں کردا مومن نال فکر بھی کردا ہے اللہ ذکر دے نال فکر دی بھی توفیق عطا فرما دے آمین کہہ چھڑو گل رسے رسے بیٹھے ہو ذرا قرآن پاک نال محبت کرو نا بندہ مومن فرمایا کسی بھی حالت دے اندر ہر گھڑی دے اندر ذکر بھی کر دے اور فکر بھی کر دے جے بیٹھا ہے زبان ذکر کر رہی ہے نگاہاں بھی آرام نال نہیں بیٹھیاں جے زبان ذکر کر رہی ہے نظراں بھی سعادت حاصل کر دیاں نے کا دے نال وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ بیٹھے بیٹھے دا دھیان اٹھ پیا بیٹھے بیٹھے دی نگاہ اٹھ پئی آسمان وال تے کی ویندا آسمان دے اندر الذی خلق سبع سماوات طباقا الذی خلق سبع سماوات طباقا کڈیاں شاناں تے عظمتاں والا او رب جن نے 7 آسمان تے بتے بغیر تھما تو بنائے بغیر ستونہ تو بنائے ما ترى فی خلق الرحمن من تفاوت اے بندہ مومن دی نگاہ لب دیے پئی اللہ دی قدرت دے شاہکار عرش والے رب دیاں نشانیاں اور میں قربان جاواں آسمان وال ویندا ہے آسمان تے بتے درجہ بدرجہ نظر آئے آسمان وچ اور کی نظر آئے فرمایا والشمس تجری لمستقر اللہ ذالک تقدیر العزیز العلیم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون سبحان اللہ اللہ دیاں تعریفاں نے پڑھو ہاں سبحان اللہ اس مالک دیاں نشانیاں اس مالک دی قدرت دے شاہکار فرما بیٹھیاں بیٹھیاں نگاہ اٹھی آسمان وال سورج نظر آیا چاند نظر آیا ستارے نظر آئے ان نگاہاں لگا کے تک دائے پیا انہاں وچوں کوئی بھی اپنی ڈیوٹی تو لیٹ انہاں چو کوئی بھی لیٹ نہیں ہوندا سورج چند ستارے ایک دوجے دے کولوں گزر دے بھی نے انہاں دیاں ڈیوٹیاں بدل دیاں بھی نے پر پھر بھی ٹکراں وج دیاں نہیں ایکسیڈنٹ ہوندے نہیں ادھر توجہ قرآن وال میرے وال نہیں قرآن وال دھیان بندہ مومن دیاں نگاہاں اللہ دی قدرت اللہ دیاں نشانیاں تے ٹکیاں نگاہاں فکر کر دیاں نے زبان ذکر کر دیے اور کدی ویندا آسمان وال کدی ویندا زمین وال اللہ دی قدرت دے شاہکار تک دائے پیا اللہ دی معرفت لب دائے پیا اللہ دی محبت مل دیئے پئی جے ویکھیا زمین وال زمین وچوں کی نظر آیا سونیا تیرے واسطے زمین دے وچوں اناج اگدائی پیا جڑا رب کਣکاں اگاندا ہے جڑا رب مونجیاں اگاندا ہے اللہ تواڈیاں مونجیاں وچ برکتاں پا چھڈے اللہ تواڈے جھاڑ ودا چھڈے میرا دل ہن تے توجہ کرو گے نا جڑا رب کਣکاں اگاندا ہے جڑا رب مونجیاں اگاندا ہے او پروردگار تینوں کہندا ہی پیا جدوں چاول کھان لگنا ہے جدوں روٹی کھان لگنا ہے جدوں زمین چوں نکل والا غلہ تے اناج کھان لگنا ہے عرش والا رب کہندا ہے ایتھے ذرا بریکاں لگا ایتھے ذرا نگاہاں لگا اللہ جی کا دیتے فرمایا فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ انہوں نے اپنا کام کرن دیو تسی اپنا کرو کہو سبحان اللہ ہن توجہ رہے گی انتظامی آگے گزارش ہے
اللہ तुहाडी मेहनत काविश कबूल फरमाए। हज़रत हाफ़िज़ यासीन साहब दुनिया तुहानू तकदी है पई, इधर तवज्जो करे जे। अल्लाह इन्हां मुहब्बतां विच इज़ाफा फरमा, अल्लाह इन्हां मुहब्बतां नू कबूल फरमा ले। फरमाया जदों रोटी खाण लगने तेरे सामने आई पक्की पकाई चोपड़ियाँ, मलक साहब नाले चोपड़ियाँ है हुण दोवां नाल की बनदा जट्टां दा। हुण तेरे सामने रोटी आई, फरमाया जदों लुकमा तोड़ के मूँह विच पाउण लगना, बिरयानी दा चौलां दा पलाव दा चमचा मूँह विच पाउण लगना, मैं तेरा रब कहना इत्थे जरा ब्रेकां ला, इत्थे निगाहां टिका के गौर कर, जिहड़ी रोटी खाण लगे ये तेरे तक पहुंची किवें, जिहड़ा खाना खाण लगे ये तेरे तक आया किवें। फलियंजुरिल इंसानु इला तामिही अन्ना केवें केवें अन्ना सबबनल मा सब्बा सुम्मा शक़क़नल अर्द शक्का फअंबतना फ़ीहा हब्बा व इनबा व क़ज़वा व ज़ैतूना व नख़ला व हदाइका गुल्बा व फ़ाकिहतन व अब्बा मताअन लकुम व लिअनामिकुम। सारा कुछ खाई पीवी जान वाले हो, सुभान अल्लाह क्यों नहीं जे कहिंदे। फरमाया वेख तेरे वास्ते जमीन दे विचों तरह तरह दियां अंगूरियां, तरह तरह दियां रोजियां पैदा कीतियां। अर्श वाला रब इन्हां चीज़ां नूं गिना रहे। फअंबतना फ़ीहा हब्बा व इनबा व क़ज़वा व ज़ैतूना व नख़ला व हदाइका गुल्बा व फ़ाकिहतन व अब्बा मताअन लकुम व लिअनआमिकुम। मैं क्यों ना उस मालिक दियां तारीफां ओदियां वड्डियां सनावां करा और बाबे समसाम दी जुबानी करा। अल्लाह बाबा जी दी कबर नूं मुनव्वर कर दे। फरमाना सुभान शाना तेरियां किते काठे स्यऊ ने बेरियां, खरबूजियां दियां टेरियां, गन्ने ते नाल गंडेरियां, अदवाने किधरे लाल सू सुभानहू सुभानहू। सुभान अल्लाह कहंदे होना पे सुभानहू भी कहो, ये भी कुरान दे अल्फाज हैं। हल मिन शुरकाइकुम मन यफ़अलु मिन ज़ालिकुम मिन शै सुभानहू सुभानहू व तआला अम्मा युश्रिकून। मैं कुर्बान जावा, अल्लाह खुद कह रहे हैं अपने वास्ते सुभानहू सुभानहू। इंज करो हाँ एक बारी मैं कहना एक बारी तुसी कहो ते मुहब्बत दे नाल हुण पता लग जाए पूरे ज़ौक़ दे नाल सुभानहू सुभानहू। सुभान तेरियां कुदरतां हर कम अंदर नुदरतां, कुन थी बनाए फलक तू जिन इंस सारे मलक तू, तेरे अगे सकदा कौन कू सुभानहू। इंज नहीं वारी वारी पहलों मैं कहना फिर तुसा कहना। हुण दिल लगाओ मुहब्बत दे नाल। किते कणक छोले खाण नूं, रेशम कपा हंडाण नूं, अंगूर मन परचाण नूं, किते अंब नाले जाम नूं, होर रंग हजारां कूबकू सुभानहू सुभानहू। किते मज्जां गावां कर दियां, किते मज्जां गावां कर दियां, दुद्धां दे भांडे भर दियां, विच 12 हरनियां चर दियां, कई जमदियां कई मरदियां, और डंगर हजारां सू बसू सुभानहू सुभानहू। किते मोरां पैलां पाइयां, किते बुलबुलां चहकाइयां, कोयला कुकारां लाइयां, सब तेनू पुकारन साइयां, किते कुकी आखे हू बहू सुभानहू
सुबहानहू। मैं कुर्बान जावा हजरात रा गौर करे आजे हर मखलूक की हैसियत अपनी जगह ते, पर बाबा जी ने कमाल कर दी थी। आंदे ने सब ती बेहतर आदमी, पर सब ती बेहतर आदमी हर चीज कर दिए खादमी। किसे को लवे किसे जो लवे, किसे बच्चियां तो खो के चो लवे, इहदे अगे सकदा कौन को। सुबहानहू सुबहानहू। मैं कुर्बान जावा रब्बे कायनात ने हजरत इंसान वेर तेरे वास्ते निशानियां फैला दित्तियां। जे अख खोलेगा तेरे सामने ओदी तौहीद दियां दलीलां, ओदी कुदरत दे शाहकार ए जमीन आसमान सूरज चंद सितारे पहाड़ हवावां फिजावां बारिशां, जमीन चो निकल वालियां अंगूरियां मेवे बागात फल फ्रूट ये सब्जियां तरकारियां, ये तेरे रिश्ते नाते बेशुमार नेमतां। अख खोलेगा अख दे सामने बेशुमार दलीला, अख बंद करेगा वफी अनफुसिकुम अफला तुबसिरून। अपने अंदर दी किताब पढ़ ले, तेरे अंदर ओदी तौहीद दियां दलीलां। और हजरत इंसान अपने वजूद दी साख्त उत्ते गौर कर। रब ने तेनू बनाया ही ऐसा कि शिरक तेनू फबदा ही नहीं, अल्लाह तो इलावा किसी दे सामने झुकना और तेनू सजदा ही नहीं। अल्लाह ने तेनू बनाया ही ऐसा, पता जे ना बकरियां घाह खान गियां अपनी रोजी अगे सिर झुका के, और मझ ते गां पट्ठे खाएगी अपनी रोजी अगे सिर झुका के, और परिंदे दाना दिन का खाएंगे अपनी रोजी अगे सिर झुका के। नहीं ते वेख ले प्रैक्टिकल रात दरिंदे अपना गोश्त पोस्त खाएंगे अपनी रोजी अगे सिर झुका के। सारियां मखलूकां चुपाए अपने परिंदे दरिंदे चरिंदे अपनी रोजी खाएंगे, रोजी तक मुंह नूं लैके जाएंगे, सिर अपने आप झुक जाएगा। हजरत इंसान दी वारी आई, फरमाया इंसान मैं तेनू हाथ दिते, हत्थां नाल लुकमा तोड़ के रोटी और अपना खाना अपने मुंह तक लैके आ, हत्था ना बर्तन पकड़ के पानी अपने मुंह तक लैके आ। तू अशरफुल मखलूकात है, इस वास्ते रोटी खान लगे आ रोटी अगे सिर नहीं झुकाना। तू अशरफुल मखलूकात है, इस वास्ते तेरा सिर पानी अगे ना झुके। तू अशरफुल मखलूकात है, तेरा सिर इंसान अगे ना झुके, हैवान अगे ना झुके, परिंदे अगे ना झुके, पत्थर अगे ना झुके, हजर अगे ना शजर अगे ना झुके, कबर अगे ना झुके, क्योंकि तू अशरफुल मखलूकात है। इस वास्ते तेरा सिर जिंदा के ना झुके, मुर्दा के ना झुके। और तू अशरफुल मखलूकात है ही ताए कि तेरा सिर जदों भी झुके कल्ले रब्बे जुल जलाल दे दर ते झुके। अल्लाह अल्लाह जिंदाबाद। ता तू अशरफुल मखलूकात है, जे तू ही हर शै अगे झुकन लग पिया तेरे विच ते डंगरां विच फर्क की रवेगा। और डंगर ताजीम वास्ते नहीं झुकदा, डंगर सजदे वास्ते नहीं, वो तो अपनी मजबूरी नूं रोजी खाण नूं झुकदा है ना पिया। कदी वेखिया जे कोई मझ किसी मझ दी जनाब इबादत करे, कोई गां किसी गां नूं सजदा करे, कोई जनाब बकरी किसी बकरी कोलों औलाद मंगे, कोई जनाब कुत्ता किसी कुत्ते दे सामने झुके। हज़रात डंगर भी गैरुल्लाह दे सामने नहीं झुकदा। जे तू ही झुक गया तो फिर तू उन्हां तो भी बदतर हो जाएगा। और जड़ा पैगाम मैं लैके आया खालिके कायनात दियां नेमतां ते गौर करन वाला बंदा मोमिन निगाहां लगांदा है, अपनियां घड़ियां दी कदर करदा है। याद है ना जिहड़ी गल दस रहा वां, वयतफक्करूना फी खल्किस समावाति वल अर्ज़ रब्बना मा खलक़्ता हाज़ा बातिला सुबहानका। जदों इंज अपनियां घड़ियां दी कदर करेगा, जिस नतीजे ते पहुंचेगा वो नतीजा की है, सुबहानका फकिना अज़ाबन नार। फिर कहेगा अल्लाह सोने इहदा तर्जमा वेखियो, उलमाए किराम दी जमात है तर्जमा करन लगा सुबहानका फकिना अज़ाबन नार। तू ते पाक ही पाक है, जे सानू भी जहन्नम तो पाक कर दवे ते की घाटा है। अल्लाह तेरा की कट दे, सानू भी जहन्नम तो आज़ाद कर दे। आप ते तू पाक ही पाक ही, सानू भी अजाबां तो पाक कर दे। सोने अपनियां घड़ियां दी कदर कर लेना। अल्लाह अपने महबूब नू कह रहे ने, ऐ मेरे प्यारे पैगंबर अलम नशरह लका सदरक
ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت سونے جدوں تو فارغ ہوئے جدوں تیرے کول فراغت فرصت لمحات ہون فإذا فرغت فانصب وإلى ربك فارغب سونے محبوبہ جدوں تیرے کول بھی فرصت دیاں کڑیاں ہون اپنے رب دی رغبت و انابت اللہ دی محبت دیاں کالا ملا لیا کر سونے صدا دینی کو جیتے نہیں نہ رہنے آج فرصت دے لمحات نے کل مشغول کر دیتے جاؤ گے اس مشغولیت تو پہلے اپنی فراغت نو غنیمت جانو کل کیڑی سنا رہے ہیں پلا انہاں نعمتاں دی قدر کرو اللہ قدر دی توفیق عطا فرمائے آج دولت ہے ہن میں 5ویں نمبر تو پیچھے آ رہے ہیں چوتھا نمبر کی فرمایا اپنی دولت نو فقیری تو پہلے غنیمت جانو جڑا مال ہے اگر اللہ دی راہ چ اگا دویں گا تے اللہ کہندے نے من خیر تجدوه عند اللہ وما تقدموا لانفسکم من خیر جو دویں گا نا میں او دے تو بہتر تینوں واپس کر دے گا سبحان جو بھی میری راہ چ دیں گا نا او دے تو بہتر ملے گا اللہ دی راہ چ مال دین جو گے ہو دین وچ دیر نہ کرنا او اتنا بے نیاز ہے دین چڑھن تو پہلو منگن والیاں دیاں کتاراں چ کھڑا ہو کر سکتا ہے میرے عزیزو اپنیاں جڑیاں اللہ نے نعمت عطا کیتی ہیں نا دی قدر کری اللہ توفیق عطا فرمائے فرمایا اپنی دولت نو فقیری تو پہلے غنیمت جان نمبر 3 تے کی فرمایا سی اپنی صحت نو بیماری تو پہلے غنیمت جان آ جڑے کرسیاں تے بیٹھ کے پڑھ دے نا نمازاں ساڈے بزرگ جدوں اساں انہاں دی عمر نو پہنچنا ہے پتہ نہیں کرسیاں تک آਉਣਾ بھی نصیب ہونا ہے کہ نہیں ہونا سونےو انہاں نعمتاں دی قدر کرے اللہ برکتاں پا چھڑے گا اللہ نعمتاں ودائے گا اور دوسرے نمبر تے فرمایا سی اپنی زندگی نو موت تو پہلے غنیمت جان آج زندگی ہے اے صدا نہیں ہو رہنا یار پیاریاں نے ٹہ جانا ہی محل مناریاں نے چھپ جانا ہی چنا تاریاں نے ایک دم دا بس بسیرائے میرے ویر مسافر سوچ دارا اس جگ تے کو پھیرائے اتھوں نظر بچا کے تر چلیے ساڈا اگے سفر لمیرائے تے جے انج گل سمجھ نہیں آؤندی حضرت شیخ القرآن رحمت اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا دے فرمانا گل سمجھانی جے انج بھی گل سمجھ نہیں آئی فرمانا چل ویکھ قبر دی وادی نو چل ویکھ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چھڈ دنیا دے غم شادی نو اے سارا ہی ہیرا پھیرائے میرے ویر مسافر سوچ دارا اس جگ تے کو پھیرائے چلنا ذرا سمجھ آ جائے گی فرمانا کی نظر آ رہے ہیں اے قبراں دے ٹیر اے قبراں دے ٹیر اچیرے نے دس تھلے بس دے کیڑے نے کوئی تیرے تے کوئی میرے نے اے اجڑیاں دا ڈیرائے میرے ویر مسافر سوچ دارا اس جگ تے کو پھیرائے اے کون نے پہ قبراں دے اندر اوے او قبر ہے تیرے والد دی او تیری ماں دی ہے جیڑی لاڈ لڈان دی رہندی سی جڑ سک گئی ٹھنڈی چھان دی ہے او پتر تیرا دبیائی او پتر تیرا دبیائی نت جس دی یاد ستاندی ہے تیرے اینا ہی پہنا پائیاں تھی آبادی قبرستان دی ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو زور القبور قبرانو جا کے ویکھیا کرو فَإِنَّهَا تُذَكِّرُ الْمَوْتِ قبراں ویکھیاں موت یاد رہندی ہے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جا نظرہ قبرستان جا کے کرنا کی ہے وَأَعْدِدْ نَفْسَكَ مِنْ أَهْلِ الْقُبُورِ
اپنے آپ نو قبراں والیاں دے نال گنیا کر. کملی والے محبوب دا فرمان سنا رہے ہاں. فرمایا اپنے آپ نو گنیا کر, اے قبرستان دے لوگاں دے نال اپنا بھی شمار کریا کر, اپنے آپ نو بھی وچے ہی گن چھڈیا کر. اے ابا جی دی قبر ہے, او اما جی دی قبر ہے, اے میرے بڑیاں دیاں قبراں, اے ساڈے بھائی دی قبر, اے ساڈی بہن دی قبر, ایتھے میری قبر ہے. اج نہیں تے کل انہاں دے نال ایک ٹیری بیری بھی بن جائے گی. جائے گا قبرستان, تیرے دماغ دی کلی کھل جائے گی. جائے گا قبرستان, نگاہاں تے لگا. اور ساڈے بزرگاں نے ایک گل سمجھانی بڑی محبت دے نال. فرمانا مسیتے آوندے انہاں نمازاں پڑھن تے عموماً مسجداں دے اندر ایک چار پائی پئی ہوندی. مسیتے کدی ویکھی جے مسیتے چار پئی پئی, او جدے کنارے بھی بنے ہوندے نے. کدی ویکھی جے میت والی چار پائی, اکثر مساجد دے اندر نظر آئے گی میت والی چار پائی. فرمانا جدو نماز پڑھنا آنا جاننا ہے, اللہ سب نو با جماعت نماز دی توفیق عطا فرمائے. جدو نماز واسطے مسیتے آندے ہو نا, آندیاں جاندیاں اس چار پائی نو اپنے دماغ وچ فٹ کر چھڑیا کر. اس چار پائی نو اپنے ذہن وچ رکھیا. جے اے چار پائی تیرے دماغ وچ بہ گئی نا, تے رب دنیا بھی سنوار چھڈے گا تے آخرت بھی سنوار چھڈے گا. جدوں ہمیشہ یاد رہنا ہے, اے ٹھاٹھ باٹھ, اے گڈیاں تے کوٹھیاں تے کاراں تے مربے تے جائیداداں, اے بینک بیلنس تے پراپرٹیاں, ایک سارا کچھ میرا نہیں. آخری ویلے میں اپنی سواری, اے میری مرسڈیز تے پراڈو نہیں, میری سواری ہوئے جڑی مسجد دے برامدے چ پئی ہے, میری سواری ہوئے جڑی مسجد دے کمرے چ پئی ہے. او میری سواری, اینو اگر دماغ وچ رکھیں گا موت یاد رہے گی. میری سرکار نے فرمایا لوگو اکثروا ذکر حازم لذات الموت, لذتوں کو مٹا دینے والی, لذتوں کو کھا جانے والی موت کو کثرت سے یاد رکھا کرو, موت کو کثرت سے یاد کیا کرو. تاہی میرے بزرگاں نے محبت دے نال پیغام دینا. اج دا میرا نوجوان سمجھدا ہے میں اجے جوان ہاں, اجے تے بڈھا ہوواں گا, چٹے آن گے, دند چڑھن گے, اجے دسنوں ہٹے گا, اجے سننوں ہٹے گا, ہاتھ کمن لگن گے, لک کبا ہوئے گا, پھر جا کے کتے موت دا پیغام آنا ہے. نہیں سونیا, اللہ دی قسم تیرا بھلیکھا ہی, یہ تیری غلط فہمی ہے. حضرت شیخ القرآن دا پیغام جے کدی دل وچ اتار لوے, اللہ زندگی بدل چھڑے. فرمانا ایتھوں اٹھن جنازے گھبروਆਂ دے, ایتھوں ترن جنازے کادا بھلیکھا تینوں, کادی غلط فہمی. ساڈے مولانا صاحب کہندے نے میں ایک تھاں تے نکاح پڑھان گیا, نکاح دا خطبہ پڑھیا, ایجاب و قبول کرن دا موقع آیا نا, تے میں لگا ایجاب و قبول کروان. ایک نوجوان دوڑا آیا, مولانا صاحب کھلوئے ہو, اجے نکاح نہ پڑھیا جے, لڑکی دا پرا, دلہن دا پرا بازاروں پھلاں دی ہار لین گیا, موٹر سائیکل تو ڈگ گیا, موقع تے فوت ہو گیا. گھر دے اندر شادی بارات آئی, خوشی دا موقع, ادھروں نوجوان میت دی اطلاع آ گئی. اے تے تیرے میرے نال ہوندا نہ پیا, شب و روزانہ جنازے اپنی نگاہاں نال اٹھ دے وینے پے, خود جنازے اٹھا رہے ہیں. فرمانا ایک کیڑا بھلیکھا جوانا, کدی غلط فہمی دے اندر نہ رہی. ایتھوں ترن جنازے, ایتھوں اٹھن جنازے گھبروਆਂ دے, گل پین لباس فقیراں دا, اے پٹڑے تے لیراں جسم دیاں, پٹڑے تے لیراں جسم دیاں, بس روے نشان سریراں دا. ایتھے رونا پوے شہزادیاں نو, اتے مندائی حال وزیراں دا. تدبیراں دے چارے, تدبیراں دے چارے نہیں چل دے, جدوں تیر وجے تقدیراں دا. جوانا جانے ہی جانے, اور نوجوان میتاں اٹھ دیاں نے. اللہ کرے کسے جناب والد نو پتر دا جنازہ نہ چکنا پوے, اللہ کسے باپ نو جوان بیٹے دی میت نو کندھا نہ دینا پوے. سونیا جے جوان پتر دے جنازے دا بوجھ پوچھنا ہی, حضرت قاری حنیف ربانی صاحب نو پوچھ لے. جوان پتر ہوئے, حافظ قرآن پتر ہوئے, عالم دین بیٹا ہوئے, او دی میت نو موڈا دین دا کتنا مشقت دا عمل ہے. مودی میت کیڑی بھاری تے بوجھل ہو جاندی ہے. جدوں باپ اپنے جوان بیٹے
बेटे नू कब्रस्तान छड़ के आउंदा है। किसे जवान किसे बाप नू पुछ जिन्हें पुत्र तोरे है, किसे बाप नू पुछ जिन्हें धी तोरी है, किसे वीर नू पुछ जिन्हें जवान वीर तोरे है, किसे बीवी नू पुछ जिन्हें जवान खामत तोरे आई। हजरत शाहुल कुरान रहमतुल्लाह अलैह ताई ते मंजर कशियां करनियां, फरमाना इथों कल्ले हो गए जोड़े नी, इथों कल्ले हो गए। पिछले हफ्ते दा वाकया तेरी पंजाब दा, रात बारात गई है, घर माड़ा है, हवेली दे अंदर इंतजाम कीता, घर दे अंदर हवेली दे अंदर लै गए जनाब, बाहर इंतजाम है, बाराती बाहर बैठे ने, मुंडे नू अंदर लै गए, सोफा लगा दिता, दीवार दे नाल दुल्हन नू लिया के बिठाया। हजरात दीवार गिर गई, सारी बारात महफूज है, दुल्हा ते दुल्हन मौका ते दम तोड़ गए। अल्लाह मेरी तौबा सोने तेरिया निगाहां दे सामने अल्लाह दे फैसले ठक ठक करके वजदे नहीं पे। फरमाना इथों कल्ले हो गए जोड़े नी, इथों कल्ले हो गए जोड़े नी। कईयां मापियां ने मुख मोड़े नी, कईयां हथी पुत विछोड़े नी, कईयां हथी पुत विछोड़े नी। पाइयां विच किते नखेड़ाए मेरे वीर मुसाफिर सोचदा रहा इस जग ते को फिराए। इथों नजर बचा के तुर चलिए साडा अगे सफर लमेरा है, ते करना की है। फरमाना मैं पढ़दा रहा कुरान अल्लाह, आमीन भी कह छोड़ो। अल्लाह कुरान दियां यारियां अता फरमाए। फरमाया चंगे कम कर दे रहा करो, इन्हां कम्मां चों कोई कम करदियां मौत दा बुलावा आ जाना आउणी है वे। अल्लाह खात्मा बिल खैर फरमा दे। वो नौजवान गड्डी चलावे पिया मोटरवे ते गड्डी सड़क तो उतरी, एक दरखत के नाल जाके टकराई, उहदा स्टीयरिंग फट गया, उहदे सीने च खुब गया। एक ट्रक ड्राइवर उतरिया, उहदी वीडियो बना रहे, उहदे करीब गया ना जिस वेले ते वेखिया नौजवान ने आखिरी हिचकी लई और उहदी रूह परवाज कर गई। वो बनांदा वीडियो दे करीब गया ते वेंदा गड्डी विच गाने अजे भी चलदे ने, वो गाने सुनदा दुनिया तो उठ गया मर गया। कोई गाने गांदा मरदा पिया, कोई जनाब नचदा मरदा, कोई शराब के नशे ते जा रहे हैं, कोई जनाब किसी गुनाह कोई किसी बदकारी की हालत के अंदर मरदा पिया, और कोई बदनसीब दुनिया तो उठिया। जदों एदा जनादा उठिया, एदी माँ भी ये ते नाराज है, एदा बाप भी ये ते नाराज है। इस तो बड़ी बदबख्ती बदनसीबी वाला जनाजा किदा हो सकता है जिदा दुनिया तो जनाजा उठे, ओदे वालिदैन उस बदबख्त नाल नाराज होण। अल्लाह दा वास्ता ही अल्लाह नू राजी कर ले, मापियां नू मना के मापियां नू राजी करके रब नू राजी करना, रब दी रजा और रहमत वाले काम करया करो। इन्हां कम्मां चो कोई काम करदियां ही मौत दा बुलावा आ जाने। अल्लाह चंगा काम करदियां मौत अता करी, अल्लाह बदबख्ती दी मौत तो बचाई, अल्लाह बदनसीबी दी मौत तो बचाई, अल्लाह अपनी पसंद वाले कम्मा दे अंदर ही मौत अता फरमा देवी। अल्लाह शहादत वाली मौत अता करी, अल्लाह मर्दे दम कलमा नसीब कर दे। फरमाना मैं पढ़दा रहा, और जदों मैं उलमा इकराम में शेर पढ़ना ना, मखदूम साहब सुहेब साहब शेर पढ़ना तो मैनू हज़रत कारी अब्दुल मतीन असगर याद आ जाते हैं। कहो रहमतुल्लाह अलैह। हज़रत कारी साहब हज़ारां दा मजमा स्टेज लगे आ, हज़रत कारी साहब खिताब कर रहे हैं चौक बेगम कोट लाहौर दे अंदर कुरान पाक दियां आयतां। हज़रत हाफिज यासीन साहब मलिक अब्दुल रहमान साहब कुरान पाक दियां याद पढ़ रहे हैं। सहाबा किराम दी अजमत दे अंदर लहुम मगफिरतुम व अजरुन अजीम, आखिरी अल्फाज जुबान ते आए, कुरान दे रूह परवाज हो गई। अल्लाह ने दुनिया नू गवाह भी बना दिता है, ओए लोगों कुरान वाले बन जाओ, मैं मरदे दम भी जुबान ते कुरान जारी कर दे। फरमाना हजरत शाहुल कुरान दी दुआ, मैं पढ़दा रहा कुरान अल्लाह, मैं पढ़दा रहा कुरान अल्लाह, ऐसे जिक्र च रतबुल लिसान अल्लाह, मेरी पढ़दे आई निकले, साड़ी पढ़दे आई निकले जान अल्लाह, मिले पाक नबी।
اللہ زندہ باد. اللہ نہ بزرگاں دی قبر نو نور نال منور فرمانا میری پردے ہی نکلے جان اللہ ملے پاک نبی دا بیڑا ہے. ہن تساں بھی میرا ساتھ دینا ہے کہ جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ. اللہ سارے انو مرد دم کلمہ نصیب فرما دے. جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ. میری لگی توڑ نبا اللہ ساڑی لگی توڑ نبا اللہ. سنگ پاک محمد میرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کو پھیرائے. ایتھوں نظر بچا کے تر چلیے ساڈا اگے سفر لمیرا ہے. اللہ اگلیاں منزلہ آسان کر دے میں آمین دے کہہ چھڑو. اللہ قبر دے مروڑیاں تو بچائیں میرے مالکا قبر دیاں سختیاں تو محفوظ فرمائیں. اللہ حشر دیاں سختیاں تو محفوظ فرمائیں. فرمانا سونے ہو آج زندگی ہے کل موت آ جائے گی. موت تو پہلے اپنی زندگی نو غنیمت جانو. موت آنی ہے. موت برحق ہے. کسے لکھیا سی نا موت برحق ہے. بھائی احسان اللہ صاحب آندھے نے موت برحق ہے لیکن کفن میں شک ہے. موت سونیاں آنی ہوں پر پتہ نہیں کتھے آنی ہے کس حال وچ آنی ہے. کفن بھی نصیب ہونا ہے کہ نہیں ہونا. اینا مومنہ دے موڈیاں تے قبرستان تک دی سواری بھی نصیب ہونی ہے کہ نہیں ہونی. باوضو صفحہ دے اندر اینا دے طرفوں دعاواں دا ہدیہ تینوں نصیب ہونا ہے کہ نہیں ہونا. کنہ جنگلاں چے موت آ جائے درندے تیرا نام و نشان مٹا دین. کنہ سمندراں اور پانیاں چے موت آ جائے آبی جانور تیرا وجود مٹا دین. کتھے موت آئے کفن بھی نصیب ہونا ہے کہ نہیں ہونا. اجے تک بھی کئیاں دنیا تو تر جان والیاں دے کراں والے انتظار کر دے نے. وہ خرے مر کھپ گئے نے. انہوں اجے بھی امیداں لگیاں نے خرے آج ہی آ جائے خرے ہونی آ جائے. ایک نوجوان ساڈا گیا جناب وہ آندے نے تو جناب غیر قانونی طریقے نال یورپ جانا. ان کی آندے نے ڈینکی لا کے جانا. وہ گیا ہے 2 سال ہو گئے نے بیوہ انجی بیٹھی ہے. ان کے اللہ دی بندی ہون تیرا وقت گزر گیا ہون اگے نکاح کا 2 سال تو زیادہ عرصہ ہو گئے. کہنے لگی مینوں آج بھی امید کھڑے ہونی آ جائے. کوئی اطلاع نہیں کوئی. وہ احمد پور شرکیہ بھاولپور دے نال درکاری صاحب 3 سال پہلے نا اتنے پٹرول دا ایک ٹینکر الٹ گیا تے لوکی بوتلاں کہنا برتن لے پٹرول کٹھا کر دینے پے. ایک چنگاری نکلی. ایک لمحے دے اندر جناب بہت بڑا پامبڑ بنیا. چند سیکنڈ دے اندر 150 تو زیادہ افراد لقمہ اجل بن کے گئے. اسی جانے ہیں نا تے لوکی آندے نے اجے بھی کئی مرن والیاں دے پیارے ایتھے سڑک دے کنارے آ کے بہ کے رو کے ٹر جاندے نے. کئیاں نوں اج تک نہیں پتہ لگا ساڈے پیارے دے جسم دی سوا کتھے پئی. او دے جسم دی راکھ مل جائے. موت برحق ہے لیکن کفن میں شک ہے. پتہ نہیں تھابل دی مسجد دے لاؤڈ سپیکر دے اندر تیرے جنازے دا اعلان ہوئے کہ نہ ہوئے. تھابل دے عالم دین تیرا جنازہ پڑھان کے نہ پڑھان اے نمازی پڑھن کے نہ پڑھن. اس واسطے آؤ اج زندگی موت آنی ہے. اس آن تو پہلو زندگی نو غنیمت جانو. اللہ اس زندگی وچ برکتاں پا چھڑے گا. اس زندگی بہاراں والی بن جائے گی. اور میری سرکار نے فرمایا جوانوں اج جوانی ہے بڑھاپا آئے گا. بڑھاپے تو پہلے جوانی نو کی جانو دن صدا ایکو جے نہیں رہندے. فضل برام کی سی نا برام کا خاندان. میں پیغام مکمل کر رہے ہیں توجہ کرے. آج اللہ نے بیٹا عطا کیتا وزیر خلیفہ ہارون الرشید دا. فضل برام کی بیٹا اللہ نے عطا کیتا. بڑا جشن منایا. بڑے بڑے جناب کرتب 10 دن تک جشن جاری رہے. شعراء نو بلائے. اے مزاج سی بادشاہاں وزیراں دا سن دیو پہ توجہ ہے جے. اے مزاج شعراء نو بلا کے نا اپنی تعریف دے شعر لکھوانے سننے تے پھر انعام دینا. شعراء دا مزہ نہیں آیا. فضل برامکی نو شعراء دا لطف نہیں آیا. کہنے لگا یار کوئی شاعر چوٹی دا بلاؤ جڑا ایسا کلام لکھے کہ ٹھنڈ پہ جائے تے میں رجا دیاں گا انعام بڑا دیاں گا. لوگوں نے دسیا دمشق دے اندر ایک شاعر ہے محمد بن زید دمشقی ابن زید. انہوں بلاؤ. ابن زید نو بلایا. انہوں دسیا مینوں اللہ نے بیٹا دیتا ہے. میرے بیٹے دے نام نال میرے نام نال میرے خاندان دے نام نال کوئی نظم بنا. شاعر اسلام ادھر توجہ کرے کوئی شعر بنا سانو سنا. اگر
تیرے اشعار پسند آئے تو میں تینوں راضی کر دیاں گا، رجا دیاں گا۔ انہیں شاعر بڑا چوٹی دا ابن زید انہیں اشعار لکھے سنائے۔ فضل برام کی اتنا خوش ہویا 10,000 دینار انعام دے دیتا، سونے دا سکہ، 10,000 سونے دا سکہ۔ اے بوریاں پار کے شاعر لے کے جا رہے ہیں اپنے علاقے جگہ، محل خریدے، غلام خریدے، باغات خریدے، عیش و عشرت دی زندگی گزارے۔ اور توجہ کرے آج نتیجے تے آنا ہے۔ 20 سال گزر گئے اس بات نو، 20 سال شاعر دیاں موجاں عیش و عشرت۔ یہ غلام نے ایک منڈا دی مالش کر دے، روزانہ آ جاندہ مالش کر کے ٹوٹ جاندہ، وہ مالش کرن دیا۔ ابن زید جڑا شاعر ہے اس طرح استراحت دینا لیٹے آرام کر رہے ہیں، انہوں اپنے او اشعار یاد آ گئے جڑے فضل برامکی دے بیٹے دی ولادت تے انہوں سنائے کے تے اے اتنا بڑا انعام لیا سی۔ وہ شعر یاد آ گئے، اپنے شعر گنگنان لگ پیا۔ نوجوان مالش کر دے پیا، شعر سن کے بے ہوش ہو کے زمین تے گر گیا۔ کیا لگا یار یہ منڈے نو کی ہو گیا؟ جنہیں منڈا رکھے اسی انہوں بلایا، کیویں دا بندہ رکھے انہوں تے دورے پیندے؟ کیا لگا نہیں جناب اج تو پہلو تے ایسا کچھ نہیں سنے۔ نوجوان نو ہوش آیا، وہ پترا کی ہویا ہی؟ کہنے لگا باقی گلاں بعد وچ مینوں دسو ہے جڑے شعر پڑھ دے سو پے اے کدے نے تے کتھے پڑھے گئے سن؟ کہنے لگا میرے اپنے شعر نے، میں خود بنائے اور فضل برامکی دے بیٹے دی ولادت تے پڑھ کے سنائے سن۔ اے بھاگ سارا اتھوں ہی لگا ہے، 10,000 دینار انعام ملے۔ تے نوجوان کہنے لگا جناب جے جان دی امان پاواں تے پوچھ سکنا جس بچے دی ولادت تے اے شعر پڑھ کے اتنا انعام ملے ہے، پتا جی وہ بچہ آج کتھے وے؟ پتا جے کتھے وے؟ کہنے لگا مینوں کی پتا، 20 سال پرانی گل ہے۔ کہنے لگا جناب پھر سنو، او فضل برامکی دا بد نصیب بیٹا جدا نام لے کے شعر پڑھ دیو نا پہ، وہ جب تک لوکاں دی مالش کر کے چند ٹکے نہ کما لے انہوں رات دی روٹی نصیب نہیں ہوندی۔ او بد نصیب تو آڈے سامنے کھلوتا ہے۔ میں آج فضل برامکی دا بیٹا، اللہ دا واسطہ باہر کسی نے میرا دس نہ دیا جے، نہیں تے میرے خاندان دی طرح منوں بھی قتل کر دیتا جائے گا۔ سونے گل دس نہ پیا، دن بدلن لگے ہیں پتا نہیں لگدا۔ وزیر اسیر بن دے نے، وزیر سڑکاں تے کھجل ہوندے نے، وزیر رول دے نے، لکھاں پتی گلیاں دے ککھاں چے رول دے نے۔ اے دن نے سارے رب دے، پھر لبیاں نہیں ہو لب دے، جنیاں نعمتاں موجود نے انہاں دی قدر کر لینا۔ یہی آخرت دی تیاری، یہی آخرت دا فکر ہے۔ اور ایک اور گل سنا دیاں، امام احمد ابن حنبل کو رحمت اللہ علیہ، امام اہل سنہ، امام استقامت، جبل استقامت، امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ۔ امام صاحب کہتے ہیں جڑا بندہ شکر کر دینا، شکر وہ بڑا سیانا ہے، وہ بڑا سیانا ہے۔ گل سنے آج مدن چک والے ہو، وہ بندہ بڑا سیانا ہے، تھابل دوچھے والے ہو، اردا گرد والے ہو۔ امام صاحب فرماندے نے کیڑے امام؟ احمد ابن حنبل کہتے ہیں جڑا شکر کرن والا ہے وہ بندہ بڑا سیانا ہے۔ اچھا اس تو پہلے ایک اور گل سنا دیا تھانوں وچے ہی، کیونکہ وقت ہو چکے ہیں۔ حضرت قاری صاحب دی تلاوت سنی ہے، علماء کرام دے خطابات نے۔ امام اسمعی رحمت اللہ علیہ بصرہ شہر دے بہت بڑے امام نے نا، تے کھانا کھادا ہے باہر چکر لاندے نے پہ آبادی تو بار بار، جنہیں نے وٹے وٹو وٹ بنے بنے چکر لا رہے۔ امام صاحب نے ایک بندہ نظر آیا، اکھاں تو نبینا، ہتھاں تو معذور تے پیراں تو بھی معذور، تے ساہ ساہ نال پتہ کی آندا ہے، اے گلاں ایک دو پلے بن لیا جی انشاءاللہ میری تہاڈی ملاقات دا مل پہ جائے گا۔ ساہ ساہ نال آندا ہے الحمدللہ علی نعمہ، الحمدللہ علی نعمہ، اللہ میں تیری نعمتاں تے تیرا شکر کرنا۔ امام صاحب دی بریک لگی، اوے اللہ دے بندیا، اوے تیرے کول نعمت ہے کیڑی ہے جدا شکر پیا کرنے؟ اکھاں تیرے کول نہیں، ہاتھ نہیں، پیر نہیں، شکر کا ادا کر رہے ہیں؟ کہنے لگا حضرت جی آ سارا شہر بھریا نظر آਉਂਦਾ جی لوگاں نال۔ فرمان لگے ہاں۔ کہنے لگا اللہ دیاں نعمتاں سارے استعمال کر رہے ہیں، مینوں دسو اے نعمتاں استعمال کرن والیاں دے وچوں شکر کرن والے کنے نے؟ شکر کرن والے کنے نے؟ امام صاحب کہتے ہیں میں کیا شکر کرن والے تے تھوڑے ہی، قرآن بھی کہتا قلیلا ما تشکرون، اور شکر کرن والے تھوڑے۔ امام صاحب کہتے ہیں میں کہا شکر کرنے والے تھوڑے، انہوں نے گل سنے آج گل نتیجے تے پہنچ گئی۔ کہنے لگا حضرت جی ایسے گل تے اس مالک دا شکر پیا کرنا، اللہ اکھاں نہیں ہو دتیاں تے کیڑی گل ہے، ہاتھ پیر نہیں ہو دیتے تے کی ہو گیا ہے؟ اس بات تے تیرا شکر کر رہے ہاں کہ تو مینوں شکر ادا کرن دی نعمت عطا کر چھڑی۔
اور شکر ادا کرنا ایڈی وڈی نعمت جے. ہن سنو امام احمد ابن حنبل دی گل فرماندے نے جڑا بندہ شکر کردا ہے وہ بڑا سیاਣਾ ہے. کیوں؟ انہوں دو گلاں دا بڑا گویڑ لگ جاندا ہے, دو گلاں دا یقین ہو جاندا ہے. انہوں پتہ لگ جاندا ہے کہ شکر کرن دی وجہ تو اللہ دا قانون لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ, شکر کریں گا میں نعمتاں چ اضافہ کر دیاں گا, زیادہ کر دیاں. انہوں یقین ہو جاندا ہے شکر کراں گا تے جڑیاں نعمتاں موجود نے او ہو جان گیاں پکیاں. گل یاد رہے گی, شکر کریاں جڑیاں نعمتاں موجود نے ہو جان گیاں پکیاں. اور دوسرا فائدہ ہے شکر کرن دی وجہ تو جو موجود نہیں اللہ او بھی عطا کر چھڑے گا. اس واسطے اللہ دا قانون لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ. سونے جڑیاں نعمتاں پروردگار نے عطا کیتیاں شکر کر لے. اج زندگی ہے کل موت آنی ہے. رب کائنات نے سٹل حقیقت نو بیان کیتا ہے, فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ. ہن قرآن سنو تے میں پیغام مکاواں. وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ صُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً وَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ. ثم انکم بعد ذالک لمیتون. فرمایا سونیا اس اللہ نو پہچان, اس رب دا انعام وے جنہیں تینوں مٹی دے چند ذریاں تو چیکنی ہوئی جناب کھنکھنا دی مٹی تو پیدا کیتا ہے. اے دے وچوں پانی دا قطرہ بنایا, پانی دے قطرے چو گاڑا خون, گاڑے خون چو گوشت دا لوتھڑا, گوشت دے لوتھڑے چو ہڈیاں, پھر دوبارہ ان ہڈیاں دے اتے گوشت چڑھایا, پھر تو ایک سونی شکل صورت لے کے دنیا تے آیا. اور تو صدا نہیں رہنا. ثم انکم بعد ذالک لمیتون. اور اس تو بعد تساں سارے مر جانے, تساں سارے مر جانے, تانوں سارے نو موت آنی. اور موت آن تو بعد بھی قصہ تمام نہیں, ایتھے گل مک نہیں جانی. ثم انکم یوم القیامت تبعثون. پھر کل قیامت نو تو سارے آنو رب دے سامنے اٹھایا جائے گا, اللہ دے سامنے کھڑے کیتے جاؤ گے, ساری زندگی دی فلم چل جائے گی. اتھے تیرے خلاف تیرا وجود گواہی دوے گا, تیرا ہاتھ بولے گا. ہاتھ بول سکتے, ہاتھ بول سکتے, آج بھی بول دے جے پہ. آج جو لکھ دے ہو پہ موبائل زبان نہ لکھ دے ہو کہ ہتھاں نال, ہاتھ بول دے نے پہ قیامت نو بولن گے. اليوم نختم على افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم. تیری زبان نو تالا مار دیتا جائے گا. جوانہ اللہ دی عدالت چے تیرے ہاتھ بولن گے. روز قیامت تیرے پیر تیرے عملہ دی وجہ تو تیرے خلاف گوائیاں دین گے. سونے ہو اس دن دی تیاری کر لینا. اللہ اپنی رحمت نال حشر دیاں سختیاں تو بچا, اللہ حشر دیاں سختیاں تو بچا. اللہ روز قیامت اپنے محبوب دی شفاعت نصیب فرما. حضرت شیخ القرآن دا ایک شعر میدان معاشر دا سنا کے گل مکا دیاں. فرمانا ہووے حشر نو قبراں چو باہر خلقت, ہووے حشر نو قبراں چو باہر خلقت, باج رب نہ کسے شمار آمن. اینی مخلوق باج رب نہ کسے شمار آمن. ماپے پین پیرا نہ منہ لگن, یار یار تو سخت بیزار آمن. تے چنڈا چول دا حشر میدان اندر دوروں نور دے پے چمکار آمن. حسین روے نہ دکھ نہ غم کوئی, جدوں نظر میری سرکار آمن. اللہ آخرت دی تیاری کر دیں, ایسی زندگی گزارن دی توفیق عطا فرما. رب دا حبیب
میدان محشر دے اندر سانو دوروں ویکھ کے پہچان لوے، اپنے ہتھیں آب کوثر پلائے، پھر شفاعت کر کے اپنے نال جنت وچ لے کے جائے۔ واقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین، آخر دعوانا الحمدللہ رب العالمین۔